السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه
علیم قدیر اتھے جا کے پینی ہے بڑی مشکل تے اتھے عملہ دی سخت پر چور ہوئے تے اتھے کم نہیں آنا سفارشانے تے اتھے عمل بھی تکڑی تول ہوئے تے ہر بندے نے اتھے ویکھ لینا جو جو منہوں بولیا بول ہوئے او یارو اوندے کولو فرشتیاں کی لینا خزانہ توحید دا جس دے کول ہوئے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام کائنات سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اج پھر جمع ہوئے ہیں میں دعا کرنا اللہ ساڑھے سارے دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے اور اے بھی دعا کرنا اللہ جتنے بیمار نے سارے انو تندرستی عطا فرمائے اور اللہ ملک پاکستان دے بھی اور تمام ممالک دے اللہ حالات بہتر فرمائے میرے محترم بھائیو انسان دی جڑی اولاد ہے یہ اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے انسان اپنی اولاد نو نعمت بھی بنا سکتا ہے تے اپنی اولاد نو انسان فتنہ بھی بنا سکتا ہے اپنی اولاد نو رحمت بنان دے اندر والدین دا 50% ہاتھ ہوندا ہے اور اپنی اولاد نو اپنے واسطے فتنہ بنان دے اندر بھی والدین دا 50% ہاتھ ہوندا ہے انج کہہ لو کہ اگر اسی اپنی اولاد دی تربیت قرآن و حدیث سے مطابق کریے تو اولاد ساڑھے واسطے رحمت ہے ساڑھے واسطے برکت ہے تے جے اسی اپنی اولاد دی تربیت قرآن و حدیث سے خلاف کرانگے تو پھر اولاد ساڑھے واسطے فتنہ بھی بن سکتی ہے اور زحمت بھی بن سکتی ہے اور جڑے سیانے بندے نے نا دنا بندے او اولاد نو ویکھ کے ہی ماں باپ دی پہچان کر لیں گے کہ ان دے ماں باپ کس طرح دے ہون گے دیکھو نا ایک ماں نے اپنے بیٹے نو سونے کپڑے پہنا کے انہوں اپنے گھر دے اندر بٹھایا تے بیٹا باہر جان لگا تے ماں پوچھ دیئے پتر کدھر چلے ہیں تے بیٹا کہندہ ہے میں باہر چلے ہیں تے ماں کہندی ہے بیٹا اپنے کپڑیاں نو مٹی کٹے تو بچا کے رکھنا ہے تے باہر جا کے گال نہیں کڑنی کسے نو مندہ نہیں بولنا تے اگر تیرے تو کو وڈا تے نو مل جائے تے ان دے کول جا کے انہوں سلام کہنا ہے ہون بیٹا باہر گیا انہیں اپنے کپڑیاں نو کنجیا مٹی تو بچایا گالیاں تو بچیا تے جے کوئی وڈا سیانہ بزرگ بندہ کولو لنگیا تے جو کول جا کے کہیں دے السلام علیکم ورحمت اللہ تے جڑا بابا ہے نا بزرگ او نالے تے بچے دا متھا چمد ہے تے نالے کہیں دے کسے چنگی ماں دا پتر ہے
کسی چنگے ماں باپ دا پتر ہے. ہون اے بابا جی نے چنگی ماں ویکھی تے نہیں نا, کیوں بھئی ماں ویکھی تے نہیں, لیکن او اولاد دی تربیت دس رہی ہے کہ ان دی تربیت کرن والی ماں بڑی چنگی ہے. اور دوسرے پاسے ایک بچہ باہر گیا تے باہر جا کے اپنی زبان چو گالیاں بکدا ہے, آوارہ پھر رہا ہے تے لوگاں نو پریشان کردہ پیا ہے. تے جے کوئی کولو بزرگ لنگیا پہلے تے چپ کر کے کھڑا رہا تے پچھوں مٹی دا بک پار کے بابے دے پا چھڑیا تے بابا نالے مٹی صاف کردہ تے نالے پھر زبان چو کہندہ جا کتے کھاچ دی کھاچ ہیں. بابے نے کھاچ بیکی تے نہیں, لیکن وہ بچے دی تربیت دس رہی ہے بھی ان دی ماں کو کھاچی ہے. تو میرے محترم بھائیو, میں جڑی گل کرنا چاہنا, اولاد دی تربیت کرن دے اندر ماں باپ دا اے حق ہے. اسی اپنی اولاد نو رحمت بھی بنا سکنے یا زحمت بھی بنا سکنے. تو میں اولاد دے جس حوالے دن آج گفتگو کرنا چاہنا وہ ہے بیٹی دی عظمت و رفعت. جس طرح پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر اعلان کیتا گیا, میرے محترم بھائیو, نبی ہاشمی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو گزرے 1400 سال گزر گئے. جدید دور آ گیا, فارورڈ دور آ گیا, لیکن افسوس سی بات یہ ہے کہ جو جہالتہ نبی پاک دے دور وچ سن اوہی جہالتہ آج بھی معاشرے اندر موجود ہے. جو جہالتہ نبی پاک کی بیست تو پہلے سن اوہی ساڑھے معاشرے دے اندر موجود نہیں. تو آئیے ذرا غور فرمانا, اللہ دے قرآن تے غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ سانو سن کے سمجھ کے تے پھر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. دیکھو نا سارے انتظام کلیئر نے, سپیکر دا بھی انتظام ہے, تسی بھی آ گئے ہو, تسی وقت نکال چکے ہو, میں بھی تواڈے سامنے وقت نکالے ہے. ہن ضرورت اس بات دیئے پہلے سننا ہے پھر سمجھنا ہے تے پھر اوندے تے عمل کرنا ہے. تو دعا کرو اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. پچھلے جمعے ساتھی کہہ رہے سن بھی اے ساتھی تھوڑا جے آگے گیا کے بیٹھ جایا کرو تاکہ جڑے بعد اندر ساتھی آندے نے پریشان ہوندے نے. میں گزارش کراں تھوڑے جے قریب آ جاؤ ذرا ایتھے. اللہ تانوں جزائے خیر. آ جاؤ ماشاءاللہ. اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے. اگے گیا آ جاؤ ذرا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال. جمعہ دا پہلا قانون یاد رکھو, جدو بھی نبی پاک دا نام آنا ہے گج کے درود پڑھنا ہے. پڑھو گے نا انشاءاللہ. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر. اللہ اکبر. اللہ اے توجہ کرنا ذرا ترجمے تے. اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض, زمین و آسمان دی بادشاہت اللہ دے ہاتھ دے اندر ہے. زمین دا مالک بھی اللہ,
آسمانہ دا مالک بھی اللہ، فضاواں دا مالک بھی اللہ، شفاواں دا مالک بھی اللہ، تے ہواواں دا مالک بھی اللہ۔ اللہ اکبر۔ اللہ یخلق ما یشاء، تے اللہ جو چاہے زمین اندر پیدا کر دے، جو چاہے آسمان اندر پیدا کر دے، تے جو چاہے ماں دے پیٹ وچ پیدا کر دے۔ اللہ اکبر۔ اللہ تے اگے کی فرمایا یہب لمن یشاء اناسا، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، تے اللہ چاہے بیٹے ہی بیٹے عطا کر دے۔ اللہ اکبر۔ اللہ تے اگے کی فرمایا او یزوجہم ذکرانا واناثا، اللہ چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کے عطا کر دے۔ اللہ اکبر۔ واللہ او یجعل من یشاء عقیما، تے اللہ چاہے کچھ بھی نہ دے، کچھ بھی نہ دے۔ اللہ اکبر۔ اللہ جماعت ایک بہت بڑے عالم دین، بڑے اللہ دے ولی گزرے نے، سیدنا عبدالغنی رحمت اللہ علیہ، کاموں کی والے۔ اللہ اکبر۔ اللہ دے بڑے نیک بندے گزرے نے، تے اونا کل اولاد نہیں سی، نہ بیٹا ہے نہ بیٹی ہے، تے ایک دن خطبہ جمعہ پڑھا رہے نے، تقریر کر دیاں قرآن پاک دے اس مقام تے پہنچے نے، یہب لمن یشاء اناسا، اللہ جنو چاہے بیٹے ہی بیٹے عطا کر دے۔ تے سجدے پاسے نظر ماری، ایک انج دا بندہ نظر آیا جنو اللہ نے بیٹے ہی بیٹے عطا کیتے سن، تے فرماتے اگر ویکھنا چاہندے ہو فلانے بندے نو ویکھ لو، اللہ نے نوتی بیٹے بیٹے عطا کیتے نے۔ پھر پڑھیا اللہ وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، تے کھبے پاسے نظر ماری، ایک انج دا بندہ نظر آیا جنوں اللہ نے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں سن، تے فرماتے نے اگر ویکھنا چاہندے ہو فلانے بندے نو ویکھ لو، اللہ نے نو بیٹیاں ہی بیٹیاں دتیاں نے۔ پھر پڑھیا او یزوجہم ذکرانا واناثا، اللہ چاہے تے بیٹیاں بیٹے رلا کے دے دے۔ اگر ویکھنا چاہندے ہو اے تسی کنے بندے آ کے بیٹھے ہو، اللہ نے تانوں بیٹیاں بھی دتیاں بیٹے بھی دتے۔ تے پھر کی پڑھیا وَيَجْعَلُ مَن یشاء عقیما، اللہ چاہے تے کچھ بھی نہ دے۔ اگر ویکھنا چاہندے ہو تے میں عبدالغنی نو ویکھ لو، اللہ نے بیٹا بھی نہیں دیتا بیٹی بھی نہیں دیتی۔ اللہ اکبر۔ اللہ اے مردیاں میرے مالک دیاں، اے مردیاں میرے خالق دیاں۔ اللہ اللہ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ قرآن واقعات توجہ کرنا، قرآن واقعات دس کھول کھولنے، سارے اختیار میرے اللہ کھولنے۔ اللہ اللہ بندے تو رب نالو ناتا توڑیا، بندے تو رب نالو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے، اکھاں وچ موتی تیرے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ اکبر۔ اللہ بیٹیاں دے تے اللہ، اے دیکھو نا اللہ نے پہلے بیٹیاں دا ذکر کیتا ہے، فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا،
اللہ چاہے تے بیٹیاں دے دے پھر بیٹیاں دا ذکر کیتا ہے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ امام قیم رحمت اللہ علیہ فرماندے نے جڑے مکے دے کافر سن وہ بیٹیاں نو مؤخر کریا کر دے سن اللہ نے بیٹیاں نو مقدم کر دیتا مکے دے کافر بیٹیاں نو برا سمجھیا کر دے سن اللہ نے بیٹیاں نو چنگیاں بنا دیتا مکے دے کافر بیٹیاں نو زحمت سمجھیا کر دے سن اللہ نے بیٹیاں نو رحمت بنا چھڑیا پہلے بیٹیاں دا ذکر کیتا پھر بیٹیاں دا ذکر کیتا اللہ اکبر اللہ آج ساڑھے معاشرے اندر بھی نا اے بڑی بڑی جہالت موجود ہے اسی بیٹی تے خوشیاں نہیں کر دے بیٹے تے جناب نام تے بڑیاں خوشیاں کرنے بڑیاں مٹھائیاں وانڈنے اللہ اکبر کیویں وانڈنے نکاح ہو گیا شادی ہو گئی ہے تے جناب اللہ تعالیٰ نے بیوی دا پاؤں باری کر دیتا تے ساس کہیں دیئے مینو تا بیٹا ہی چاہی دا ہے خامد کہیں دا مینو تے پتر ہی چاہی دا ہے پہنا کہیں دیا نے سانو تے بیٹا ہی چاہی دا ہے تے جڑی مام چاری ہے وہ پریشان ہو جان دیئے اگر میرے کل بیٹا نہ ہویا تے کی بنے گا وہ پھر چاری ٹول لگان دیئے شیطان دا حملہ ہو جان دا ہے پھر ان دے کارتی اندر ایک عورت آن دیئے نہیں فلانے کل چلی جا اوتھے جائیں گی تینوں بیٹا لب جائے گا فلانے تویدہ والے کل چلی جا اوتھے جائیں گی تینوں پتر لب جائے گا میرے محترم بھائیو پھر او ماں چاری میں ساریاں دیاں گلہ سن تو بچن باز سے اپنی عزت دا کھلوار کروان دیئے اپنی عزت دا برا حال کروان دیئے اور ان دی عزت ممال کرن دی اندر ساڑھے کار والیاں دا پورا ہاتھ ہندہ ہے جدو اسی سارے رٹ لا دینے سانو تے بیٹا ہی چاہی دے انج نہیں کرنا چاہی دا اللہ دی رضا تے خوش رہنا چاہی دے بیٹا ہوئے تاں بھی رب دا شکر کرنا ہے بیٹی ہوئے تاں بھی رب دا شکر کرنا ہے اے کھولو نیٹ 300 عورت دنال بدکاریاں کن والے ملزم پہنے جنہ نے لوگاں نو ایہو جانسا دیتا ساڑھے کلاؤ تانو پتر لبڑ گے انہاں دیاں عزتاں برباد ہو گئیاں میرے محترم بھائیو انج نہیں کرنا چاہی دا رب دی رضا تے خوش رہنا چاہی دا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر کر رہا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سبق نوٹ کر لے بیٹا ہوئے تاں بھی رب دا شکر کرنا ہے بیٹی ہوئے تے تاں بھی رب دا شکر کرنا ہے تے میری یہ بہنا اللہ تے توکل کریا کر انہاں تویدہ والیاں تے توکل نہ کریا کر کیونکہ اولاداں دین والا اللہ اولاداں مگنیاں بھی رب کولو چاہی دیاں نے اللہ اکبر اللہ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا اولاد کندے کولو مگنی چاہی دیئے بولو اچھی بولو اولاد کندے کولو مگنی چاہی دیئے اللہ کولو مگنی چاہی دیئے بیٹا ہوئے تاں بھی رب دا شکر کرنا ہے تے بیٹی ہوئے تاں بھی رب دا شکر کرنا ہے لوکاں پیچھے نہیں لگنا اے اولاداں دین والا اللہ ہے اور چوریاں پرن والا اللہ ہے دکھ دور کرن والا اللہ ہے اے سبق نوٹ کر لو اے توکل پلا پکا کے لے جاؤ اللہ اکبر اللہ محبت نالنج کہہ دیا اللہ اکبر اللہ ایک دوسرا مقام اللہ دے قرآن داؤ فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ اکبر اللہ فرماندے نے جدوں مکے دے جاہل لوگاں نو خوشخبری مل دی کہ تیرے گھر وچ بیٹی پیدا ہو گئی ہے اللہ اکبر آج بھی انج دے لوگ موجود
نے انہاں دے چہرے تے گسا جاندا انہاں دے چہرے تے وٹ پے جاندے ڈردا پھردا لکدا پھردا میں تے بیٹی دا باپ بن گیا اللہ فرماندے نے ایمسکو علی ہونن اللہ او کی کیا کردا اگر میں زندہ رکھاں گا میں ذلیل ہو جاواں گا اللہ ام یدسہ فی التراب پھر او کی کریا کردا اپنی بیٹی نو لے جاندا جنگل بیابان دے اندر راجا جنگ دے بازیوں کنے دل سخت سانو نہ لوکاں دے اپنی ننیاں منیاں بچیاں نو زندہ دفن کر دیا کرتے سن مفسرین لکھ دے نے اللہ اکبر خامدان دا اپنی بیوی دے کول تے کہندا میری بچی نو تیار کر دے میں نو اپنے مامے تے لے کے جانا ہے بچی خوشی نال تیار ہو جاندی جدو تیار ہو جاندی نا لے جاندا جنگل بیابان دے اندر مٹی کھود دا ٹویا کھود دا تے اپنی ننی منی پری نو وچ نپ دیندا اللہ اکبر بچی چیخا مار دی روندی تیاں دی ابو میں کچھ نہیں مانگ دی میرا پاپا میں تیرے کلو دولت نہیں مانگ دی میں تے ساواں مانگنیا میرا بابا میں تیرے کلو کچھ نہیں مانگ دی میں تے زندگی دی بیک مانگنیا اللہ نے قرآن پاک وچ نازل کر دیتا فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا کائنات دے لوگو کل قیامت دا دن ہوئے گا اے ننیاں پریاں اپنے ماں باپ دا گریبان پکڑن گیا آکھن گیا اللہ اے پوچھنا ساڑے ماں باپ کولو جنہ سانو زندہ زمین دے وچ دفن کر دیتا اللہ اکبر اللہ ویر جی تسی آکھو گے اسی تے آج تک کے کم نہیں کیتا اسی تے آج تک بچیاں نو زندہ نہیں نپیا میں کہنا وا راجا جنگ دے باسیو مکے دے کافر تے 3-4 بچیاں نپ کے بدنام ہو گئے تسی لکھا تے کروڑا نپ دے پیو تسی آکھو گے دلیل کیا ہے انہاں کل جدید وقت نہیں سی انہاں کل جدید ٹیکنالوجی نہیں سی اسی کی کرنے الٹرا ساؤنڈ کروانے پتہ لگیا بچیے تے ڈاکٹرانو کہہ دینے سانو نہیں چاہی دی کیا بچیاں دی جان نال ظلم نہیں ہے کیا بچیاں دی جان نال کھیلنا نہیں ہے اللہ اکبر اللہ جتے پکڑے جان گے مکے دے کافر اوتے آج ڈی این سی کروان والے بھی پکڑے جان گے اللہ اکبر میرے نبی نے فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات ووعد البنات فرمایا اللہ نے ماں باپ دیا نافرمانیاں حرام کر دیتیاں نے ووعد البنات تے بچیاں نو زندہ درگور کرنا بھی حرام ہے بچیاں نو جناب ظلم کرنا بھی حرام ہے اللہ اکبر اللہ اوہ بچیاں روندیاں تے کرلان دیاں نو خبراں وچ پورے آ جاندا سی ہونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دی بہار آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر اللہ اللہ دے قرآن دے تیسرے مقام تے غور کرنا ویر جی بیٹیاں رحمتانے بیٹیاں زحمتانے دیا اللہ اکبر ایت ویکھو نا اللہ نے خوش خبری آکھی ہے وَإِذَا بُشِّرَ اللہ فرماندے نے جدوں انہاں نو خوش خبری دتی جاندی اللہ تعالی نے بیٹیاں دی خوش خبری آکھی آئے بیٹیاں دی مبارک نو زحمت نہیں آکھیا اللہ اکبر امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دے ایک شاگرد نے اللہ نے انہاں نو 7 بیٹیاں عطا کیتیاں نے فرماتے نے امام احمد بن حنبل میرے گھر وچ آ جایا کر دے تے روزانہ ہی آ کے جدن بیٹی ہوندی نا تے آکے کہندے سونیا تینوں مبارک ہوئے تیرے گھر وچ اللہ نے بیٹی عطا کیتی ہے تے نال فرما دے نے سونیا پریشان نہیں ہونا
غم نہیں کھانا انل انبیاء اباؤ بناتن جڑے نبی سن بیٹیاں دے باپ سن اللہ نے نبیاں نو بیٹیاں دتیاں سن میرے نبی دیاں 4 بیٹیاں سیدنا ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا بیٹی میرے محمد دی سیدنا رقیہ رضی اللہ تعالیٰ عنہا بیٹی میرے محمد دی سیدنا زینب رضی اللہ تعالیٰ عنہا بیٹی میرے محمد دی سیدنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا بیٹی میرے محمد دی کروڑوں بار درود و سلام میرے پیغمبر تے اللہ اکبر امام قیم فرماتے نے جڑے مکے دے کافر سانا بچیاں نو مار کے مبارکہ دے دے سن سانو بچیاں دی ولادت تے مبارکہ دنیا چاہی دیا نے اللہ اکبر اللہ بیٹیاں دی ولادت تے خوشی کرنی چاہی دیئے ایک تیسرا مقام اللہ دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اس آیت ترجمے تے غور کرنا ذرا اللہ فرماتے نے المال مال والبنون بیٹے زینت الحیات الدنیا اے دنیا دی متاع اے دنیا دی خوبصورتی ہے کہ اللہ بیٹیاں کس پاسے گئیاں فرمایا والباقیات الصالحات مفسرین کہتے نے والباقیات مراد بیٹیاں نے اوے پیر جی بیٹے دنیا دا سامان نے بیٹیاں آخرت دا سامان نے بیٹیاں آخرت واسطے سامان نے اللہ اکبر میرے نبی نے فرمایا من کانت لہو سلاس بناتن جس بندے نو اللہ نے 3 بیٹیاں دتیاں نے اے تسی بیٹیاں والے ہو نا اس حدیث سے غور کرنا میرے نبی نے فرمایا جس بندے نو اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں نے انہاں دے دکھ برداشت کردا ہے انہاں دیاں آزمائشاں برداشت کردا ہے انہاں دیاں ضروریات پوریاں کردا ہے میرے پیغمبر فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا جہنم دے اگے ڈال بن جان گیاں آکھن گیاں اللہ میرے باپے نو کچھ نہیں کہنا اللہ دنیا تے ساڈی خاطر مشکلاں اٹھاندا رہیا اللہ ساڈے باپ نو کچھ نہیں کہنا اللہ ساڈی خاطر بٹھل اٹھاندا رہیا اللہ ساڈے باپ نو کچھ نہیں کہنا اللہ اکبر اللہ ویر جی بیٹیاں رحمتاں نے اللہ اکبر اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ عالمہ فاضلہ قاریہ معلمہ اللہ اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں ایک دن اپنے گھر دے وچ بیٹھیاں تے میرا دروازہ کھڑکے ہے میں دروازہ کھولے آئے نا تے میں کی ویکھے آئے ایک فقیرنی عورت تے اندے نال چھوٹیاں چھوٹیاں 2 بچیاں بھی نے اللہ اکبر کیا دیئے ماں جی کچھ کھان نو دے دیو نا میں بھی بھوکیاں میریاں بچیاں بھی بھوکیاں نے تے ماں فرما دیا نے میں اپنے سارے گھر دے وچ نظر ماریے میں نو ایک کھجور تو علاوہ کچھ نہیں لبیا اللہ اکبر اللہ تے میں کھجور چکیے اس جا کے فقیر نو دے دیتی ہے تے ماں فرما دیا نے اس ماں دی ممتا دے کیا کہنے انہیں کھجور دے 2 ٹکڑے کر لینے ایک بچی نو دے دیتا ہے دوسری بچی نو دے دیتا ہے تے جڑی گٹھلی ہے نا آپ چوسن لگ پئی ہے تے ماں فرما دیا نے ماں دی ممتا دیکھ کے میرے کلو ریان آ گیا میری آنکھاں چوان سوا گئے انی دیر نو جناب محمد رسول اللہ بھی آ گئے صلی اللہ علیہ وسلم کیا کیا دینے ماں یوں بکی کیا عائشہ تینو کس چیز نے رلا
دیتا ہے ماں فرماندیاں نے سونیا اج میں جدا منظر ویکھے آئے ایک ماں دی ممتا ویکھ کے میری اکھاں چوں آنسو آ گئے نے تے میرے نبی نے کی فرمایا فرمایا عائشہ میرے نبی بھی رون لگ پے رحمت دو عالم پیغمبر بھی رون لگ پیا اللہ اکبر تے میرے آقا فرما دینے عائشہ ہن دوبارہ آوے انہوں کہہ دیوی پیغام دے دیوی جس بندے نو جس ماں باپ نو دو بچیاں دی وجہ تو پریشان کیتا گیا میں محمد کہنا وا اللہ دو بیٹیاں دی وجہ تو نو جنت عطا کر چھڑے گا اللہ اکبر اللہ ویر جی بیٹیاں رحمتاں نے بیٹیاں زحمتاں نہیں بیٹیاں آخرت دا سامان نے اللہ اللہ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اللہ اللہ اے توجہ نہ درا دو بیٹیاں جیڑا پالے گا دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا اللہ اللہ بیٹی خوشبو پر یا پھول لوگو نابی کے بازار چمول لوگو بیٹی خوشبو پر یا پھول لوگو نابی کے بازار چمول لوگو اے ہیرا موتی انمول لوگو تاہر گل مک دی مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرما دینے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے 3 بیٹیاں دیتیاں نے انہاں دی پرورش کر دے انہاں دے دکھ برداشت کر دے انہاں دی آزمائشاں برداشت کر دے اللہ 3 بیٹیاں دی وجہ تو اس بندے نو جنت دا داخلہ دین گے ایک صحابی کہندا سونیا جنہوں اللہ نے 2 دیتیاں نے فرمایا 2 دی پرورش کر لے اللہ پھر بھی جنت دے گا ایک صحابی کہندا سونیا جنہوں اللہ نے 1 دیتی ہے فرمایا 1 دی کر لے اللہ تاوی جنت دے چھڑے گا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ویر جی بیٹیاں رحمتانے زحمتانے تھوڑا جی آگے چلیے ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا اس حدیث سے ذرا غور کرنا ہن وقت تھوڑا رہ گیا ہے ہن آپا ٹک لانا ہے مسئلے دا ٹک لانا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا فَأَنْفَقَ عَلَيْهِنَّ فَأَنْفَقَ عَلَيْهِنَّ جڑا بندہ اپنیاں بچیاں تے خرچ کر دے اپنیاں تیاں تے خرچ کر دے اپنیاں تیاں نو کپڑے لیا کے دے دے اپنیاں تیاں دیاں ضروریات پوریاں کر دے اللہ اکبر اللہ فرمایا فَأَنْفَقَ عَلَيْهِنَّ اے تسی جتنے آ کر کے بیٹھے ہو ویر آئے ہو نا اپنیاں بہناں نال پیار کریا کر باپ آئے ہو نا اپنیاں بیٹیاں نال پیار کریا کر تے انج بھی نہ کھیا کر میری یہ بہنا اور جڑا فلا رائے منڈ دے اندر مکان ہے اگر مینوں دے گی تے میرے گھر وچ داخل ہو سکنی ہے اگر میرے نام نہیں لوائیں گی تے تو میری بہن نہیں انج نہیں کہنا چاہیے تے انج بھی نہ کھیا کر نہیں میری بہنا تینوں یاد ہے نا تیری شادی تے میں 1,00,000 روپے دا سامان بنا کے دیتا سی تے تو اگر میرے
مکان نہ لوائیں گی تے میں تیرے بوئے تے آوانگا ظالمہ بہنا نال تجارتہ نہیں کری دیاں انج تے بزنس مین کر دی انج تے تاجر لوگ کریا کر دی بہنا دے سرہ تے ہاتھ شفقت دے رکھیا کر اللہ اکبر فرمایا فَأَنْفَقَ عَلَيْهِنَّ تے انج بھی نہ کریا کر انج بھی نہ کریا کر اوے ماں باپ آئے ہو آج دی میری گل نوٹ کر کے لے جانا انج نہ کریا کر ساری جائیداد بیٹیاں دے نال لوا دینا ہے تے بیٹیاں مچاریاں محروم رہ جاندیاں نے بیٹیاں ترسدیاں رہ جاندیاں نے بچیاں روندیاں ہی رہ جاندیاں نے اللہ اکبر اللہ ایک وقت آنا ہی بیٹیاں تینوں چھڑ دینا ہی تے تیرا دکھ سکھ تیریاں بیٹیاں نے پھرولنا ہے اللہ اکبر اللہ ایک عالم دین نے گل سنائی کہ دن ایک بڑا بڑا تاجر بندہ بڑا بڑا زمیندار بندہ 25 مربیاں دا مالک ہے 25 مربیاں دا مالک ہے اللہ نے 5 بیٹے عطا کیتے نے تے جائیداد منڈی ہے 5 بیٹیاں دے نال وا دتی ہے ایک بیٹی ہے انہوں محروم کر دیتا ہے بیٹی نو کچھ نہیں دیتا آپ مر گیا ہے دنیا تو چلا گیا ہے جنازہ پیا ہویا ہے اعلان کرن والا اعلان کر دے کسی نے کوئی چیز لینی ہے تے میں تو لے سکتا ہے ایک بندہ آگے بڑھیا انہیں آکھیا میں تواڈے باپ کولوں 20 لاکھ روپیہ لینا ہے سٹام میرے کول موجود ہے آؤ میرے نال گل کرو نا ویر جی سارے پتر نیاؤ گئے سر سٹ گئے ایک کہندا ہے دوسرا دے گا دوسرا کہندا ہے تیسرا دے گا تیسرا کہندا ہے چوتھا دے گا جنازے وچ لیٹ ہو رہی ہے ادھر بیٹی نو پتہ چلے آئے میرے باپ دا جنازہ نہیں چکیا جا رہا تے بیٹی کہندی ہے جنازہ چک لو میں مکان بیچ کے بابے دے پیسے دے دیاں گی میں مکان بیچ کے 20 لاکھ دے دیاں گی اے کملیا جتے پتر جواب دے جاندے نے تیاں ساتھ دیا کر دیاں اللہ اکبر اللہ فرمایا فَأَنْفَقَ عَلَيْهِنَّ فَأَنْفَقَ عَلَيْهِنَّ جڑا بندہ اپنیاں بچیاں تے خرچ کر دے کہ فرمایا وَزَوَّجَهُنَّ تے اچھا کر وے کہ انہاں دی شادی کر دیندا ہے اے چند مسئلے سن لینا چند بیٹی دی حقوق سن لینا میرے نبی نے فرمایا اچھا گھر وے کہ انہاں نکاح کر دے اس مسئلے تے غور کرنا ذرا میرے نبی دی حدیث ہے بیٹی دی اجازت تو بغیر ان دی شادی نہیں ہو سکتی بیٹی دی اجازت تو بغیر نکاح ہو سکتا اچھی بولو دلیل کیا ہے سید البخاری ہے سیدنا خنسار رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے سنیا میرے باپ نے میرا نکاح کیتا ہے میری اجازت تو بغیر کیتا ہے میں اتے خوش نہیں نبی پاک نے فرمایا فَفَسَخَ نِكَاحُهَا اے نکاح نہیں ہو سکتا اے نکاح باطل ہے اے بیٹی دی اجازت تو بغیر نکاح کرنا تے انج بھی نہیں کرنا کئی بندے نا اے راوی علی سیر تے لڑ پین قتل ہو جان ایک پاسے 10 قتل ہو گئے ایک پاسے 12 قتل ہو گئے تے 12 جنہ دے قتل ہوئے نے صلح دا وقت آ گیا انہاں آکھیا یا تے اسی قتل کران گے یا تواڈے کولوں رشتہ لان گے پھر آندا ہے بیٹی کول بیٹیے مینوں پتہ ہے تو بڑی مجبور ہے تیرا دل نہیں کردا مینوں پتہ ہے تو راضی نہیں پر بیٹی میں مجبور ہاں اوے کی مجبوری ہے تیری قتل تو کرنا ہے بخت دیاں تیریاں بیٹیاں نے ظلم ہونا تے کیتا جاندہ ہے اس تو وڈا کوئی ظلم نہیں اللہ دی زمین تے بیٹی دی اجازت تو بغیر نکاح نہیں ہو سکتا فَفَسَخَ نِكَاحُهَا اللہ اکبر اللہ تے بیٹیوں تسی بھی سن لو بیٹیاں بھی سن لیں نبی پاک نے فرمایا لا نکاح الا بولی ماں باپ دی اجازت تو بغیر بھی نکاح ہو سکتا بولو
نکاح نہیں ہو سکتا تے میری بہنا ایک سبق یاد کر لے آج دے خطبہ جمعۃ المبارک دا خلاصہ نوٹ کر لے ایک پاسے ایک بچہ تینوں 2 گھنٹے روزانہ فون کر دے اندے فون پیچھے لگ گیا اپنی ماں دی ممتا نہ بھولیا کر ایک پاسے تینوں ایک بیٹا ایک بچہ 2 گھنٹے فون کر دے تو دی بن جانی ہے ایک پاسے تیری ماں دی عزت ہے ایک پاسے تیرا باپ دا عزت ہے باپ دی عزت نو پمان نہ کریا کر اللہ اکبر اللہ اے تسی سن دے رہی دے ہو انج بھی نہیں کہنا چاہیے اگر میری شادی کر دیو گے ٹھیک ہے نہیں تے میں گولیاں کھا لواں گی شادی کرو گے ٹھیک ہے نہیں تے میں نس کے چلی جائیں گی نہیں میری بہنا نسنا تے چوراں دا کم ہوندا اے تیاں نہیں نسیا کر دیا چاہے کندھا ٹپ کے جانا تے ڈکیٹاں دا کم ہوندا اے جڑیاں تیاں ہوندیاں نے جدوں رخصت ہوندیاں نے کتے باپ پیار دیندا اے کتے بہنا دیاں اکھاں چوں آنسو آندے نے کتے ویراں دیاں اکھاں چوں آنسو آندے نے اللہ اکبر اللہ چاہے تو میرے نبی دیاں بیٹیاں دی سیرت بڑی ہوندی اللہ اکبر اللہ اے ویکھنا ذرا میرے پیغمبر دی بیٹی ہے سیدنا فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک کون عورت ہے جڑی جنت دیاں عورتاں دی سردار ہے جڑی جنت دیاں عورتاں دی سردار ہے میرے پیغمبر نے اپنی بیٹی نو رخصت کیتا ہے اللہ اکبر ادھر گلا نوٹ کرنا میرے نبی نے چاند سامان اپنی بیٹی نو دیتا ہے ایک مشکیزہ پانی دا ایک آٹا پیسن والی چکی میرے نبی نے دیتی ہے ایک مسلح نماز پڑھنے واسطے آج کہتا ہے بیٹی تو بولی جا میں سامان لے آ کے دیتی جاواں گا تینوں ٹی وی بھی لے کے دیاں گا تیری ہر خواہش پوری کراں گا لیکن ویکھنا جس پیغمبر دا کلمہ پڑھے ہے انہیں اپنی بیٹی نو کیویں رخصت کیتا ہے چاند سامان دیتا ہے میرے پیغمبر نے اپنی بیٹی نو اللہ اکبر اللہ تے ماں فاطمہ رخصت ہون لگیاں نے تے میرے نبی فرماندے نے فاطمہ مینوں یاد ہے میرے دل وچ گل ہے اج تو رخصت ہو رہی ہے نا اے اس گھر دے وچوں ماں جی ختیجہ جا رہی نے ماں جی فاطمہ جا رہی نے جس گھر دے اندر ماں جی ختیجہ نے سر تے ہاتھ رکھے آئے بیٹی نو لال لڈائے نے اللہ اکبر تے میرے نبی فرماندے نے فاطمہ مینوں پتہ ہے تیرے دل دے اندر گل ہے کاش اج میری ماں ختیجہ زندہ ہوندی مینوں رخصت کر دی مینوں پیار کر دی تے بیٹا فاطمہ میں تیرے سر تے ہاتھ رکھدا پیا واں انج سمجھ لے اے تیری ماں دی ممتا دا بھی ہاتھ ہے تیرے باپ محمد دا بھی ہاتھ ہے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر تے بیٹا فاطمہ میری گل یاد کرنا اے ماں باپ آئے ہوئے گل تے غور کرنا فرمایا بیٹا فاطمہ میں تیرا علی نال نکاح پیسے ویکھ کے نہیں کیتا میں علی نال نکاح کوٹھیاں نہیں ویکھیاں میں علی دے بنگلے نہیں ویکھے اللہ اکبر فاطمہ میں علی دا ایمان ویکھے آئے میں علی دا تقوی ویکھے آئے اے ماں باپ آئے ہو کدی تسی بھی پوچھے آئے نا بیٹیاں دے حقوق جانے جے کدی اے بیٹی دا نکاح کر لگیا کدی پوچھے آجے اے بیٹا نماز بھی پڑھ دے کہ نہیں پڑھ دا اے کتے اللہ دی ذات نال شرک تے نہیں کر دا کتے سودی کاروبار تے نہیں کر دا اللہ جان دے بیسیوں بیٹیاں وخا سکنا جنہ دے مشرکان دے گھراں وچ نکاح ہو گئے یا تے مجبور ہو کے شرک کر رہیاں نے یا رشتے ٹوٹ گئے نے اللہ اکبر اللہ اے ویکھنا میرے نبی نے اپنی بیٹی دا نکاح کیتا ہے فرمایا بیٹا میں علی دا ایمان ویکھے آئے میں علی دا تقوی ویکھے آئے تقوی دی بنیاد تے تیرا نکاح کیتا ہے تے بیٹا فاطمہ ایک گل یاد رکھی علی دے گھر وچ جانا ہے تے پریشان نہیں کرنا کوئی جدی چیز نہیں منگنی علی غریب ہے علی نو تنگ نہیں کرنا اللہ اکبر اللہ اے بیٹی نو نبی پاک رخصت کر رہے نے بیٹی فاطمہ ہے تیری جنت دیاں عورتاں دی سردار ہے تے بیٹی نے ماں باپ دی لاج رکھی ہے جڑیاں چنگیاں
بیٹیاں ہوندیاں نے ماں باپ دیاں گلاں نوں ضائع نہیں کریا کردیاں بیٹی فاطمہ آ گئی علی دے گھر دے اندر ایک دن سیدنا علی فرماندے نے فاطمہ اتنی دیر گزر گئی ہے آج تک سوال نہیں کیتا آج تک پریشان نہیں کیتا تے فاطمہ کہندی ہے میرے سر دے تاج مینوں اپنے باپ دیاں گلاں ساریاں یاد نے آج تک میں اس واسطے تانوں پریشان نہیں کیتا اللہ اکبر ماں جی فاطمہ نے بیٹی ہون دا حق ادا کیتا ہے اپنے ہتھاں نال کم کر کے وکھائے نے کپڑے دھو رہیاں نے اپنے ہتھاں نال پانی بھر رہیاں نے اپنے ہتھاں نال کدی کدی جو ہوندا ہے ہتھاں تے چھالے بن جاندے نے کم کر کر کے ہن تسی آکھو گے یہ ساری گل سنان دا مقصد کیا ہے صحیح البخاری کے اندر امام بخاری نے ایک باب بنیا ہے عورت کا اپنے خامد کے گھر جا کے کام کرنا اللہ اکبر تلے فاطمہ دی حدیث لے کے آندی ہے یہ فاطمہ والی روایت لے کے آندی ہے اور نال دس دینے کہ محمد دی بیٹی فاطمہ صلی اللہ علیہ وسلم خامد دے کر کم کر سکتی ہے ساڑیاں بیٹیاں بھی کم کر سکتیاں نے ساڑیاں بیٹیاں بھی خدمت کر سکتیاں نے اللہ اکبر اللہ بلکہ ایک موقع انجدایا نبی پاک علیہ السلام کو بہت زیادہ غلام آگئے نے بہت زیادہ لونڈیاں آگئیاں نے کہ ماں فاطمہ دا دل کیتا آج جامع میں اپنے بابے کو کوئی غلام لے کے آما ان تے ہتھاں تے چھالے بن گئے نے ان تے کم نہیں کریا جاندہ ماں فاطمہ گئیاں میرے نبی کو تے نبی پاک فرما دے نے فاطمہ میں نو پتہ ہے تو تھک جانی ہے لیکن میرا پتر اے غلام تیرے واسطے نہیں مکے دے یتیمہ واسطے نے میری فاطمہ اے غلام مکے دے غریب لوگاں واسطے نے میں قربان جاؤں ایسے لیڈر تو میں قربان جاؤں ایسے باپ تو بیٹی دا مسئلہ آیا ہے بیٹی نو غلام نہیں دیتا فرمایا بیٹا میں تینو ایک انج دا کم دس دینا وہ کم کر لیا کر اللہ تیریاں تھکاوٹاں دور کر دے گا فرمایا فاطمہ جدو تھک جائے نا رات ہو جائے تے بسر تے لیٹن لگے تے تیبری پڑھیا کر سبحان اللہ تے تیبری پڑھیا کر الحمدللہ چوتیا تے تی مرتبہ پڑھیا کر اللہ اکبر میرا پتر اے پڑھ کے سونا تیرا کام میں کائنات دا رب تیریاں ساریاں تھکاوٹاں دور کر چھڑے گا میرے پیغمبر نے سارے غلام مکے وچ تقسیم کر دیتے بیٹی نو وظیفہ دسیا اوے کدی تمہیں اپنی بیٹی نو وظیفہ دسیا ہے بیٹا اپنے خامن دے گھر چلیے اے وظیفہ یاد کر لے میرے پیغمبر نے بیٹی دی عظمت بنا کے وکھائی بیٹی دی تربیت کر کے وکھائی بلکہ حدیث پاک اندر آنا ہے ایک دن سیدنا فاطمہ تو زہرہ سب کہو رضی اللہ تعالی لڑ کے تھوڑا جا تکرار ہو گیا سیدنا علی نال تھوڑی گل بات ہو گئی تے لڑ کے نبی پاک کو لاگیاں تے نبی پاک فرماندے نے فاطمہ آج خیر نہیں لگ دی تے فاطمہ کہندی سونیا آج میں علی نال ناراض ہو گیاں تھوڑا جا جھگڑا ہو گیا ہے میرے پیغمبر نے فرمایا فاطمہ جلدی واپس چلی جا اگر رستے وچ تیری موت آ گئی میں محمد نے جنازہ بھی نہیں پڑھانا صلی اللہ علیہ وسلم اسی کہنی پتر تو لاما لے کے ہی چارے پرائی آ جان گے سارے لڑن آ جان گے انج نہیں کریدا بیٹیاں دی تربیت چنگی بناؤ بیٹیاں دے حقوق دا خیال کرو اللہ کی دعا ہے اللہ سانو بیٹیاں دے معاملے دے اندر قرآن و حدیث تو رہنمائی لین دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین